السلام علیکم جناب، سارے دوست احباب نوں، لہندے تے چڑھدے وسدے پنجابیاں نوں۔ لے ایتھے اک ساڈے جٹ بھرا ٹریکٹر سٹیا ہے پھاٹ اچ، اس کیویں سٹیا ہے، ایہہ تہانوں وکھائیندے آں تے مڑ اس تے گل کرینے آں بھئی انج ہوندا کیوں ہے۔ پہلے تے کسے بھرا توں جیہڑا ایتھے موقع تے آ، اس توں پچھنے آں بھئی اس کیتا کی ہے۔ مڑ اس تے ڈسکس کرینے آں بھئی اگاں ایہو جیہے حادثات توں بچن واسطے سانوں کی کرنا چاہیدا ہے۔ لے آؤ تہانوں میں پہلے ٹریکٹر وکھائیں تے بھائی نال گل کرنے آں جیہڑا موقع دے اُتے موجود آ، او نال پٹھے پیا وڈھیندا، اس توں پچھنے آں۔ آ او میرا بھرا جیہڑا نال پٹھے وڈھیندا ودا، نال اس محنت ہے، موٹر وی چلائی ہوئی ہے سولر، اس توں پچھنا بھئی ایہہ ایسا کیویں سٹیا ہے بھاؤ؟ ایہہ او سٹیا جی، ٹیپ چلی ہوئی آ۔ اچھا۔ تے اوتھوں لا او کٹدا آیا، کٹدا آیا تے اوہنوں پتہ کوئی نہیں لگا۔ مطلب اوہدا خیال ٹیپ والا۔ ٹیپ والا جی۔ تے ٹریکٹر تھلے لہہ کے ایتھے وچ لگا، سپنڈل ترٹ گیا۔ لے تسی ہن جیہڑا نا آہ ویکھو بھئی ڈرائیور صاحب ٹیپ سندیاں کیتا کی اے۔ چنگا بھلا مہنگا ٹریکٹر جناب، صرف تھوڑی جیہی لاپرواہی، او ٹہیا تھلے پھاٹ اے بھائی جان۔ تے اس چا کے جناب نا ٹیپ چلائیندیاں چلائیندیاں ایہہ آ ٹریکٹر دیاں لتاں اتاں چا کیتیاں نے۔ ایہہ بھئی اللہ دا شکر ہے، اس نوں مالک نا آپ محفوظ رکھ لیا ہے، لیکن ٹریکٹر دا کافی نقصان ہو گیا۔ مینوں تاں لگدا ہے شو وی گئی ہے تے ہور کی شاید اگلا سپنڈل اک ترٹ گیا نے۔ باقی موبلائل شوبلائل آ باہر نکلے پئے، چیمبر وی جیہڑا ہے اس دا وی نقصان ہویا ہے۔ تے سلنسر تے ایہہ سارا سسٹم تے مینوں تاں اس دا ہے لگا گیا۔ تسی ہن صرف ایہدی حالت ویکھو بھئی کم از کم بھائی جان نا تھلے پھاٹ ہے دریا دی، ہے ہن سکی۔ تے اس دے وچ اس اتوں رکھ کے وگایا، ٹیپ چلائیندے ہوندیاں تے سٹیئرنگ پھیر کے ہیٹھاں۔ چل مالک اس نوں آپ بچا لیا، ٹریکٹر دا تاں کوئی نہیں، نقصان ہو جاندا، لیکن سانوں سوچنا چاہیدا ہے بھئی ٹریکٹر چلاون لگے احتیاط کرنی چاہیدی ہے۔ ٹیپ دا بیڑا ہکے واری بوڑیا تے چلا لئی، ایڈی ضروری وی ویسے نہیں ہوندی ٹیپ چلاونی بھئی تسی ٹیپ چلاؤ۔ جے چلاؤ وی تاں بس ہکے واری۔ ہن پر آ جیہڑے اینڈرائیڈ فون نے نا ساڈا رڑا کڈھ چھڈیا ہے۔ بھئی او ہن میں تاں نال مجرا سندے ہوندے ہونا ہے یا ڈھولے سندے ہوندے ہوسی۔ تے او ذرا اس چینج کرن لگیاں لے اے سٹ ماری، آپ ہسپتال گیا پیا ہے۔ تے مالکاں دا جیہڑا ہے او ڈھیر سارا نقصان کر چھڈیا۔ تے میں ساریاں جٹاں بھراواں نوں وی ایہہ آکھساں بھئی یار ٹریکٹر لے کے، واسطہ خدا دا اینے، آپ چلائے کرو تے احتیاط نال چلائے کرو۔ ایہہ حالت کائی نہیں۔ ہن گھٹ توں گھٹ وی 12، 14 لکھ دا ٹریکٹر آ تے اوہدا رڑا نکلیا پیا۔ لے کتنی تھوڑی اس لاپرواہی کیتی تے او چوڑ کر کے عرشا وگ گیا۔ میں تے کماند واہ کے ہٹیا ہوندا تے سٹ مارس چنگی رکھ کے۔ چلو ٹھیک ہے، احتیاط وارا لازمی کیتی کرو۔ ٹریکٹر چلاون والے سارے بھرا جیہڑے نے ویڈیو ویکھ کے لائک سبسکرائب مینوں ضرور کرنا ہے تے ہور چنگیاں ویڈیو ویکھن واسطے لازمی ہے بھئی او ٹلی والا بٹن وی دبا لینا ہے۔ اچھا، ہن اللہ حافظ۔